بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا واشهد ان لا اله الا الله وحده لا شريك له وأكبره تكبيرا وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات
وبشر الصابرين آمنت بالله صدق الله العظيم۔ ایک فرمائش دوستان نے کی تھی ہے چند اشعار۔ سائیں دے نواسیانو لکھا سلام لکھا، علی مقام لکھا، صبح تے شام لکھا۔ سائیں دے نواسیانو لکھا سلام لکھا، علی مقام لکھا، صبح تے شام لکھا۔ بچڑا کرار داتے جایا بطول داغے، نانے دے نقشے والا جانی رسول داغے۔ بچڑا کرار داتے جایا بطول داغے، نانے دے نقشے والا جانی رسول داغے۔ نانے دے نقشے والا جانی رسول داغے۔ خود ہی نبی نے رکھیا، خود ہی نبی نے رکھیا، جس داغے نام لکھا۔ خود ہی نبی نے رکھیا، جس داغے نام لکھا۔ علی مقام لکھا، صبح تے شام لکھا۔ اور ایتاں دی لوری دے وے جھولا جھولا وے زہرا، دودھ وی جنانو وضو کر کے پیلا وے زہرا۔ ایتاں دی لوری دے وے جھولا جھولا وے زہرا، ہاں ایتاں دی لوری دے وے جھولا جھولا وے زہرا۔ دودھ وی جنانو وضو کر کے پیلا وے زہرا، دودھ وی جنانو وضو کر کے پیلا وے زہرا۔ کڈا شہزادیاں دی، کڈا شہزادیاں دی ماں دا انعام لکھا۔ علی مقام لکھا، صبح تے شام لکھا۔ اور حسن و حسین ابو بکر عمر نو پیارے، سارے صحابہ کو لٹے وظیفے بارے۔ سارے صحابہ کو لٹے وظیفے بارے۔ ہس ہس قبول کیتے تحفے تمام لکھا۔ علی مقام لکھا، صبح تے شام لکھا۔ اور حسن و حسین خالو عثمان دا لاشا ڈٹھا، ہمدا شہید کیویں بھوکا تے پیاسا ڈٹھا۔ حسن و حسین خالو عثمان دا لاشا ڈٹھا، ہمدا شہید کیویں بھوکا تے پیاسا ڈٹھا۔ ہمدا شہید کیویں بھوکا تے پیاسا ڈٹھا۔ دعا نے دتا پیرا 40 ایام لکھا۔ علی مقام لکھا، صبح تے شام لکھا۔ اور زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا، کربل دی گرمی کیویں نازک بدن نو تلیا۔ زہرا دی گودی اندر نازاں دے نال پلیا، کربل دی گرمی کیویں نازک بدن نو تلیا۔ کربل دی گرمی کیویں نازک بدن نو تلیا۔ ہس ہس قبول کیتے دکھڑے تمام لکھا۔ علی مقام لکھا، صبح تے شام لکھا۔ اور پھلا تو سونے چہرے خون چ رنگین ہو گئے، خون چ رنگین ہو کے زیر زمین ہو گئے۔ پھلا تو سونے چہرے خون چ رنگین ہو گئے، خون چ رنگین ہو کے زیر زمین
ہو گئے خون چ رنگین ہو کے زیر زمین ہو گئے قاتل تھے لام لکھا قاتل تھے لام لکھا برا انجام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا اور کٹ گئے 72 باویں مائیاں نہ باغر آیاں خیمے دے اندر رہیاں ایکن جو زہرا جائیاں کٹ گئے 72 باویں مائیاں نہ باغر آیاں خیمے دے اندر رہیاں ایکن جو زہرا جائیاں خیمے دے اندر رہیاں ایہن جو زہرا جائیاں بی بی دیوال کھل گئے جھوٹے الزام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا سائیں دے نواسیانو لکھا سلام لکھا عالی مقام لکھا صبح تے شام لکھا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ سبحانہ وتعالی دی بابرکت ذات واسطے خاص انگنت دلا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگاں دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہو میرے دوستو بھائیو بزرگ قابل احترام عزت دلائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ سبحانہ وتعالی دا بہت بڑا احسان ہے جس اللہ مالک نے اسانو دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر وچ جمع ہون دی توفیق نصیب فرمائی دعا گے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اور جتنے دوست اردا گرد تو دور دراز تو ماشاءاللہ بہت سارے میرے دوست تاندلیا والا تو چوکدا تو کٹو تو تشریف لے آئے نے بڑے ہی میرے پیارے دوست بھائی محمد اکبر صاحب تاندلیا والا تو تشریف لے آئے چیچا بتنے تو دوست آئے نے ماشاءاللہ فیصلہ بات تو آئے نے اللہ تعالیٰ سب دا آنا بیٹھنا سننا سنانا قبول فرمائے قرآن مجید دے جس مقام ذیشان نو میں تساں احباب دے سامنے تلاوت کیتے ادھے اندر اللہ رب العالمین نے ایمان والیانو ایک بات دا حکم دیتا ہے اے ایمان والیو جدو تواڈے تے کوئی مصیبت آ جائے جدو کوئی پریشانی آ جائے آمن استعینو بالصبر والصلاح پہلا کام میں کرنا ہے میدان اندر کانڈ وخا کے نسنا نہیں مصیبت آ جائے تو مصیبت دی وجہ تو بزدل نہیں ہونا دوسری بات نماز قائم رکھنا ہر حالت اندر نماز پڑھنا ان اللہ مع الصابرین اللہ تعالیٰ صبر کرنے والے اندر نال ہے اور دوسری بات وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ جیڑا بندہ اللہ دے راستے اندر شہید کر دیتا جائے بل احیاء ولکن لا تشعرون تو اڈی نظر اندر او دنیا تو رخصت ہو گیا ہے اللہ دے ہاں او زندہ ہے بل احیاء ولکن لا تشعرون آخری بات کہ اگر اسی گمان کریے تو کر سکنے ہیں کہ کس طرح زندہ ہے اللہ فرماندے نے وَلَكِنْ لَا تَشْعُرُونَ تسی جان دے ہی نہیں کہ اللہ دے ہاں او کس انداز نال زندہ ہے تسی جان دے ہی تو انہوں شعور نہیں تو انہوں پتہ ہی نہیں کہ اللہ نے انہوں کتنے اعزاز نال نوازے ہیں
اللہ نو کیڑا اللہ نے انہوں نے شان دیتا ہے تو اڈی سوچ اتھے پہنچ ہی نہیں سکتی. اگلی آیت اندر وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ کہ اللہ اپنے بندیاں نو آزماندہ ہے. جس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ہے آپ فرماندے ہیں جتنا کسی دا ایمان ہوئے گا اتنی ہو دیتی اللہ دی آزمائش ہے. اور ایمان دی وجہ تو سب تو بڑیاں آزمائشاں اللہ دے پیغمبران دی آئیں ہیں. اور آزمائش اندر اللہ دے نیک بندے گھبراندے نہیں پریشان نہیں ہوندے اللہ دا شکوہ اور گلہ نہیں کرتے. اللہ تعالیٰ مال دے کے بھی آزماندہ ہے مال لے کے بھی آزماندہ ہے اولاد دے کے بھی آزماندہ ہے اولاد لے کے بھی آزماندہ ہے خوشیاں دے کے بھی آزماندہ ہے غم لیا کے بھی آزماندہ ہے زندہ رکھ کے بھی آزماندہ ہے موت دی کش مکش اندر پا کے بھی آزماندہ ہے. لیکن جنہیں صبر کر لیا وَبَشِّرِ الصَّابِرِينَ انہوں مبارک دے دیو اللہ دیتے راضی ہو. اس وجہ تو حضرت حسین رضی اللہ تعالی عنہ جنہ دا شان مقام اور مرتبہ اے بے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول حضرت جبرائیل آئی. بہت ساریاں گلاں کیتی ہیں جنہیں جو ایک گل ایک کیتی سونے ہیں تو انہوں اپنے نواسے پیارے نے آپ فرماندے نے بڑے پیارے انتہائی زیادہ پیارے. حضرت جبرائیل فرماندے نے سونے ہیں حضرت حسن رضی اللہ تعالی عنہ انہاں دے بارے اندر اللہ تعالیٰ نے پیغام دیتا ہے کہ حسن ایک بہت بڑی اسلامی جنگ دے اندر امن قائم کرے گا صلح دا کردار ادا کرے گا. اور حسین رضی اللہ کہہ دو رضی اللہ تعالیٰ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو کربلا دی سرزمین تے شہید کر دیتا جائے. سنیا اگر تسی کہو تے میں اتھو دی مٹی نہ لے آواں آپ نے فرمایا ہاں. جبرائیل مٹی لے کے آئے لال سرخ اور چیکنی مٹی. اے دیہاتی دوست زمیندار کسان جاندے نے چیکنی مٹی سخت لال سرخ رنگ دی. میرے محبوب پیغمبر نے مٹی ویکھی امام کائنات زارو کتار رون لگ گئے. اجے حسین نو شہید تے نہیں سی کیتا اجے تک تے پیغمبر نو خبر پہنچی سی اور نبی پاک زارو کتار ہون لگ گئے. آپ اپنے نواسیاں نال اتنا پیار کر دے سن اتنی محبت کر دے سن. پہلی بات یاد رکھو نبی پاک دے تمام اصحاب اعلیٰ نے افضل نے عظمت والے نے شان والے نے اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ اپنی زندگی مدینہ منورہ دے اندر گزار رہے نے. جدو خبر پہنچی سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ حضرت امیر معاویہ وفات پا چکے نے اور انہاں دا بیٹا یزید وقت دا خلیفہ وقت دا امیر بننا چاہتا ہے اور انہیں بیعت دا پیغام ہر علاقے اندر بھیجے ہے. میرے دوستو بھائیو آل الحدیث دے نوجوانوں آل سنہ دے نوجوانوں یاد رکھو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو کدے بھی برا نہ آکھو اور یزید نو چنگا نہ آکھو. یاد رکھو اگر پتر باپ دے اختیار اندر ہوں دے تو پھر حضرت نوح علیہ السلام دا بیٹا بھی حضرت نوح دے اختیار اندر حضرت نوح علیہ السلام دا بیٹا بھی حضرت نوح دے اختیار اندر ہوندا. بعض اوقات بعض اولاد تیاں پتر ماں باپ دے اختیار تو باہر نکل جاندے نے اور اگر یہ معاملہ حضرت امیر معاویہ دی زندگی اندر ہوندا تو شاید نقشہ کچھ اور ہوندا. لیکن جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ وفات پا چکے انہاں دے بعد یزید دی خلافت آئی. توجہ کرنا غور کرنا میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تساں احباب سماعت فرماؤ. اللہ تعالیٰ میرے سماعت اسا سارے انو عمل دی توفیق نصیب فرما. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والیا آمینہ دے لال محبت کرنے والیا دیوانیاں پروانیاں توجہ کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیارا نواسا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ مدینہ منورہ دی سرزمین دینے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ
اپنے شب و روز گزار رہے نے اللہ دی عبادت دے اندر گزار رہے نے نماز اندر گزار رہے نے قرآن دی تلاوت کر دیاں گزار رہے نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ خبر پہنچیے سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ وفات پا چکے نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دکھ دا اظہار کیتا حضرت حسین دی اکھاں برس گئیاں حضرت حسین زاروں کی تارون لگ گئے لیکن بعد اندر پیغام پہنچیا اے حسین یزید وقت دا خلیفہ بننا چاہندے امیر المؤمنین بننا چاہندے مسلمانہ دا بادشاہ بننا چاہندہ دے اور یزید نے پیغام دیتا شام دے علاقے دے اندر گورنر نے پیغام دیتا شامیاں دے کلو میرے نام دی بیعت لی جاوے مصر دے علاقے اندر پیغام پہ جیا مصر والے دے کلو میرے نام دی بیعت لی جاوے عراق والے اندر پیغام دیتا عراق والے دے کلو میرے نام دی بیعت لی جاوے باقی علاقے دی طرح مدینہ دے اندر مدینہ دا گورنر ولید بن مغیرہ وے ولید بن مغیرہ وال پیغام میں لیا اے ولید بن مغیرہ مدینہ دے اندر 3 آدمی ایسے نے جنہ دے کلو منو خطرہ لہا کے ہو سکتا ہے وہ 3 بندے میرے نام تے بیعت نہ کرن انہاں 3 بندیاں دے کلو سختی دے نال میرے نام تے بیعت لے لا اگر وہ 3 بندے بیعت کرنگے سارا مدینہ میرے نام تے بیعت کرے گا اگر وہ 3 بندے بیعت کر لینگے سارا مکہ میرے نام تے بیعت کرے گا پہلا آدمی کون ہے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ دوسرا آدمی کون ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ تیسرا آدمی کون ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین دے کلوے بیعت لے جاوے ولید بن مغیرہ نے 3 نو بلایا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے اے ولید بن مغیرہ مینوں کسی بادشاہ دی ضرورت نہیں ہے مینوں کسی امارت دی ضرورت نہیں ہے میں چپ رہاں گا میں آکھاں گا چنگا کیے تے مندہ کیے میرے باپ نے جاندیاں وصیت کی دی سی اے عبداللہ بن عمر خلافت دیاں ذمہ داریاں بڑیاں نے خلافت دیاں ذمہ داریاں بڑیاں نے بیٹا اپنی ساری زندگی دی اندر کدے بھی خلافت دا گمان نہ کرنا کدے بھی بادشاہ دی چاہت نہ رکھنا لہذا میرے ذہن اندر ایسی کوئی بات نہیں ہے ولید بن مغیرہ نے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ نے بلایا آکھیا اے عبداللہ بن زبیر میں تیرے کلو یزید دے نام تے بیعت لینا چاہنا وا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ فرماتے نے یزید کوئی اچھا انسان نہیں ہے یزید دے کارنامے اچھے نہیں نے یزید دے شب روز اچھے نہیں نے لہذا میں یزید دے نام تے بیعت نہیں کرانگا جدو ولید بن مغیرہ نے سختیاں کی دیاں حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ فرماتے نے اے ولید بن مغیرہ میں نے ایک رات دا ٹائم دے دیتا جاوے میں صبح سوچ کے دسانگا میں بیعت کرنی ہے یا نہیں کرنی جدو ادھی رات دا ویلا ہویا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ نے اپنے گھر والے نہ لے لیا اپنی سواری تے سوار ہو گئے مدینہ منورہ تو مکے دا راستہ اختیار کر لیا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ نے جناب یزید دے نام تے بیعت نہیں کی تھی بلکہ مکے دا راستہ اختیار کیتا دے جدو صبح دا سورج چڑھیا ولید بن مغیرہ نے پیغام دیتا عبداللہ بن زبیر نے بلایا ہوئے دسن والے نے آکھیا اے ولید بن مغیرہ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ مدینہ منورہ چھوڑ کے مکے دی طرف نکل چکے نے ولید بن مغیرہ اپنے گھوڑے تے سوار ہو گیا اپنے نال سپاہیاں نو ملا لیا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ دی تلاش اندر نکلیا صبح تو لے کے شام تک تلاش اندر سفر کرتا رہا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ نہ ملے جدو شام نو ولید بن مغیرہ واپس آیا انہیں بلایا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو آکھیا اے حسین میں تیرے کلو یزید دے نام دی بیعت لینا چاہنا وا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں یزید نو چنگا نہیں جاندا میں یزید دا کام چنگے نہیں سمجھدا میں یزید دی گفتگو چنگی نہیں سمجھدا میں یزید نو مسلمانہ واسطے چنگا نہیں سمجھدا لہذا میں یزید دے نام تے اتنی چھیتی بیعت نہیں کرانگا ولید بن مغیرہ نے آکھیا حسین کی چاندے ہو حضرت حسین رضی اللہ تعالیٰ فرماندے نے اے ولید بن مغیرہ میں نو آج رات دا ٹائم دے دیتا جاوے جدو صبح ہوئے گی میں دسانگا میں بیعت کرنی ہے یا نہیں کرنی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے ٹائم منگیا ولید بن مغیرہ نے ٹائم دے چھوڑیا جدو ادھی رات دا ٹائم ہویا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی بیوی نو نہ لے لیا اپنے بچیاں نو نہ لے لیا حضرت حسن رضی اللہ
اللہ تعالی عنہ دے بچیاں نو نال لے لیا حضرت حسن دیاں بیویاں نو نال لے لیا اپنی بہن سیدہ زینب رضی اللہ تعالی عنہ نو نال لے لیا حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے کار اندر میٹنگ ہو گئی امام حسین فرماتے ہوئے میرے گھر والے ہو میں یزید دے نام تے بیعت نہیں کرنا چاہتا لہذا اگر تسی میرے نال چلنا چاہو میں مدینہ چھوڑ کے مکے چلا جاواں گا ہن سارے گھر والے نے آکھیا اے حسین اسی تیرے بغیر کیویں رہ سکنے ہاں اسی اوتھے رہنا جتے حضرت حسین رہن گے اسی اوتھے جانے جتے حضرت حسین رضی اللہ تعالی عنہ جان گے مرکز تعلیم القرآن دے اندر آنے والے اردا گرد تو آنے والے مہمانا حضرت حسین رضی اللہ تعالی عنہ چلے نے اج مدینے دیاں گلیاں دے اندر جدو نکلے حضرت حسین دیاں کھمبرس گئیاں روندیاں نبی پاک دے روضہ پاک تے پہنچے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے روضے تے پہنچے سیدنا حسین بھی زاروں کی تار روئی جا رہے نے سیدہ زینب بھی زاروں کی تار روئی جا رہی نے حضرت حسین فرماتے نے نانا اگر میں مجبور نہ کیتا جاندہ اگر میں تنگ نہ کیتا جاندہ میں اپنے نانا محمد دا شہر کدے بھی چھوڑ کے نہ جاندہ جوانوں پتہ نا جنہ گلیاں دے اندر بندے نے ڈیگ کے ترنا سکھیا ہوئے جنہ بازاراں دے اندر بندے نے اپنا وقت گزاریا ہوئے جس پنڈ دے اندر بندے نے لڑکپن گزاریا جس پنڈ اندر جوانی گزاری جس پنڈ دے اندر جوان ہویا اسے پنڈ نو چھڑنا پانے کچی کلی کیوں نہ ہوئے وہ پنڈ چھڑنا بڑا اوکھا ہوندے وہ گلیاں تے بازار کدے بھولیا نہیں کر دے حضرت حسین ہزاروں کی تار روئی جا رہے ہیں آپ فرماتے نے نانا آج میں وہ مدینہ چھوڑ کے جا رہے آواں جس مدینے دے اندر حسین اپنے نانا دی انگلی پکڑ کے چلیا کردہ آج حسین وہ مدینہ چھوڑ کے جا رہے ہیں جس مدینے دے بازاراں دے اندر نبی پاک حسین دی سواری گویا کر دے سڑ آج میں وہ مدینہ چھوڑ کے جا رہے آواں جس مدینے دے بازار اندر حسین چل رہے ہیں تے زمین تے گر رہے ہیں تے میرے نام پاک نے اپنا ممبر چھوڑ دیتا حضرت حسن نو اٹھا لیا حضرت حسین نو اٹھا لیا اے نانا اگر میں مجبور نہ کیتا جاندہ میں کدے بھی شہر مدینہ چھوڑ کے نہ جاندہ میں مدینہ تے چھوڑ سکنا مگر میں یزید دے نام تے بیعت نہیں کر سکتا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک دے روضہ پاک تے بہت سارے جملے بولے جنہ دے اندر فرمایا نانا ہو سکتے آج دے بعد حسین واپس نہ آ سکے ہو سکتے آج دے بعد حسین اپنے نام پاک دے روزے تے حاضری نہ دے سکے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے گھر والے نو نہ لے لیا جناب حسین نے مدینہ چھوڑیا میں کہا کرنا ماں لوگو اسیو مندر نہیں وکھیا کہنا آپ دے مولا نے تیو مندر وکھیا ہوئے گا جدو حسین مدینہ چھوڑ کے جا رہے ہونگے جدو حضرت حسن دے بیٹے مدینہ چھوڑ کے جا رہے ہونگے جو حضرت امام زین العابدین مدینہ چھوڑ کے جا رہے ہونگے جدو سجدہ زینب مدینہ چھوڑ کے جا رہی ہونگیاں نالے جناب حسین روئی جا رہے ہیں نالے اہل بیت دا کرانا روئی جا رہے ہیں نالے نبی پاک دے شہر نو الوداع کری جا رہے ہیں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ چل دیاں مکہ مکرمہ دے اندر پہنچ گئے یہ دے کوفے والے نو خبر ہوئی ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے یزید دے نام دے بیعت نہیں کی تھی کوفے والے ہم نے آکھیا اسی بھی یزید دے نام دے بیعت نہیں کرنی لہذا جناب حسین نو بلایا جائے حضرت حسین کوفے اندر آن گئے حسین امیر بنے گا اسی حسین دی فوج بنا گے فوج بن کے یزید نال جنگ کران گے فوج بن کے حضرت حسین دے سپاہ سالار بن جان گے حضرت حسین رضی اللہ تعالیٰ نے جدو مکہ مکرمہ دے اندر پہنچے حضرت حسین دے پہنچن تو پہلا مکہ مکرمہ دے اندر لوگاں نے آکھیا اے عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ اسی تیرے ہتھے بیعت کرنا چاہنے ہیں حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ مکہ مکرمہ دے امیر بن گئے مکہ مکرمہ دے اندر لوگاں نے بیعت کی تھی حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ دی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ آئے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ
اللہ تعالیٰ عنہ پہلے ہی انتظار کر رہے ہیں جی میں مدینہ چھوڑ کے آ گیا ہوں مینوں یقین ہے حسین بھی مدینے نہیں رہے گا حسین بھی یزید دے نام تے بیعت نہیں کرے گا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو مکہ مکرمہ دے اندر آ گئے نے حضرت عبداللہ بن زبیر نے ویلکم کیتا عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ نے نکل کے حضرت حسین نو خوش آمدیدہ کیا آلہ و سالم مرحبا کیا حضرت حسین مکہ مکرمہ دے اندر آ گئے نے مکے والے بڑے راضی نے مکے والے بڑے خوش نے چل نبی پاک جے مکے نہیں رہے چل حسین تے مکے آگے ہے چل علی جے مکے نہیں رہے حسین تے مکہ مکرمہ اندر آگے ہے چل فاطمہ تے مکے نہیں رہیاں حسین تے مکہ مکرمہ اندر آگے ہے لوگوں میں جڑی بات بیان کرنا چاہنا ماں دور دراز دے اندر دو ترے رہی دیکھو میں تے واپس آمن اپنے نانکیاں دے کول ہے نانکیاں دے تے چاہی نہیں جاندے مکے والے سوجہ تو عزت کر رہے ہیں حسین ساڑھا دوتر ہے حسین واپس آئے ہیں مکہ مکرمہ دے اندر حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ مکہ مکرمہ دے اندر شبہ روز گزار رہے ہیں کوفے والے انہوں پتہ چل گیا انہوں نے لیٹر لکھیا پہلا لیٹر آیا اے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ کوفے دے سارے لوگ تو اڈنال پیار کر دینے کوفے دے سارے لوگ تو اڈنال محبت کر دینے حسین کوفے آ جاؤ کوفے آ جاؤ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اس لیٹر نو خاص نہ جانے پھر لیٹر آ گیا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے کھولیا اے دے دل کے اے حسین میں تو اڈنال بڑا پیار کرنے والا میں تو اڈنال بڑی محبت کرنے والا میرا دل کر دے ہاتھ تو اڈا ہوئے میں تو اڈے اپنے بیعت کرا تیسرا لیٹر آیا اے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ میں تے حضرت علی دا غلام میں جناب علی نال بھی پیار کرنے والا میں جناب حسن نال بھی پیار کرنے والا میں جناب حسین نال بھی پیار کرنے والا اے حسین آ جاؤ کوفے دی سرزمین تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ متاثر ہو گئے لیٹر آندے گئے کسے نے لکھیا اے حسین میرا تن بھی فدا میرا من بھی فدا میرے بچے بھی فدا میرا کار بھی فدا حسین کوفے دی اندر آ جاؤ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے لیٹر پڑھدیاں 12 غدار لیٹر آ گئے جدو جناب مسلم بن عقیل نے بلایا حضرت مسلم بن عقیل دے آن تک 18 غدار لیٹر آ گئے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ نے بلایا حضرت حسین فرماتے نے اے مسلم نے اے کوفے والے میرے وال لیٹر لکھ رہے نے کوفے والے میرے وال پیغام دے رہے نے اے مسلم بن عقیل انج کرنا میں تینوں اپنا قاصد بنا کے کوفے والے پیجنا وا ذرا کوفے دے حالات دا جائزہ تے لینا کوفے والے حسین نال کنا پیار کر دینے کوفے والے حسین نال کنی محبت کر دینے کوفے والے حسین نال کتنی عقیدت رکھ دینے اے مسلم بن عقیل ذرا جاتے کوفے والے دے حالات دا جائزہ لے کے اگر میرے نال پیار کرنے والے نہ ہو مسلم تو واپس آ جانا اگر میرے نال پیار کرنے والے ہو میرے آن تک تو کوفے رہنا مینوں لیٹر لکھ دینا اگر میرے نال پیار کرنے والے نہ ہون تے تسی کوفے رہنا نہیں واپس آ جائیو اور اگر واقعی ہی میرے نال عقیدت رکھ دی ہون محبت کر دی ہون تے تسی پھر اوتھی رہنا اور میرے وال خط لکھ دینا ہے جمیں تہاڈا لیٹر میرے تک پہنچے گا اومی میں تیاری کر کے کوفے دا راستہ اختیار کر میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دے لال محبت کرنے والے دیوانے پروانے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ پہ جیا آکھیا اے میرے چچا زاد بھائی مسلم بن عقیل ذرا جاتے کوفے والے دے حالات دا جائزہ لے کے کوفے دے اندر کوفے دا گورنر نعمان بن بشیر توجہ کرنا غور کرنا ہن کوفے والے دن بھی آگ دینے حسین کدو آئے گا رات بھی آگ دینے حسین کدو آئے گا کوفے والے انہوں پیغام پہنچے آؤ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا قاصد آ رہے ہیں حضرت حسین نے پہلے ایک لیٹر لکھے آکھیا کوفے والے ہو میں اپنا ایک قاصد بھیجن لگا ہاں اگر تسی واقعی میں نال محبت رکھ دے ہوگے اگر واقعی پیار کر دے ہوگے وہ میرا قاصد اس گل دی جانچ پڑتال کر کے میرے وال لیٹر لکھ چھوڑے گا میں بھی آ جاؤں گا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے لیٹر لکھیا اور
کوفے والے قاصد دے انتظار کر رہے نے. حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ حضرت مسلم بن عقیل چلے نے. چل دیاں جدو کوفے دے قریب پہنچے کوفے دے مرد نو پتا چلیا, کوفے دیاں عورتوں نو پتا چلیا, کوفے دے بچیاں نو پتا چلیا. انج کر کے اپنے گھراں وچوں باہر آ گئے اور دوڑتے جا رہے نے. حضرت مسلم بن عقیل دی طرف دوڑتے جا رہے نے. آتے نے جی آیا نو یہ مسلم بن عقیل ہے, ویلکم ہے مسلم بن عقیل ہے. اسی بڑے خوش نصیب ہاں, اسی بڑیاں قسمتاں والے جنہاں دی دھرتی تے آل رسول دا قدم لگنا ہے. اسی بڑے نصیباں والے جنہاں دیاں زمیناں آل رسول نے آباد کرنیاں نے. حضرت مسلم بن عقیل آئے نے, لوکاں نے کندیاں تے اٹھا لیا. کوئی ہاتھ پیا چم دے عقیدت دے اندر, کوئی متھے بوسا پیا کر دے عقیدت دے اندر, کوئی پیر پیا چم دے عقیدت دے اندر. کوئی کانڈ نہیں کردا مسلم بن عقیل نو کہ حضرت حسین دا قاصد رضی اللہ تعالیٰ عنہ. حضرت مسلم بن عقیل جدو کوفہ دی سرزمین تے پہنچے نے, ان لوگوں نے بیعت کرنا شروع کر دیتی ہے. آکھیا اے مسلم بن عقیل جلدی کر ساڈے کولوں بیعت لے لا. اسی حسین دے نام تے جین والے, اسی حسین دے نام تے مرن والے, اسی حسین دے نام تے دیر گزارن والے, اسی حسین دے نام تے راتاں گزارن والے. اسی بھی حسین تو فدا ماں, ساڈے بچے بھی حسین تو فدا نے, ساڈے گھر بھی حسین تو فدا نے, ساڈے مال بھی حسین تو فدا نے, ساڈیاں جاناں بھی حسین تو فدا نے. رضی اللہ تعالی عنہ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ نے بیعت لئیے. سارے لوگاں نے بیعت کی تھی. مورخین نے لکھی آوے لیٹر لکھن والے 18,000, بیعت کرن والے 40,000. بیعت کرن والے کنے 40,000 بندہ. حساب لو کنا 40,000 بندہ ہوئی. 40,000 بندہ بیعت کرن والا, 18,000 بندے لیٹر لکھن والے. یعنی حضرت مسلم بن عقیل متاثر ہو گئے بھی لیٹر لکھن والے 18,000 سن تے بیعت کرن والے 40,000 ہو گئے. ایدہ مطلب ہے کہ کوفے والے واقعہ ہی حضرت حسین رضی اللہ تعالی عنہ دنال بڑا پیار کرتے. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دے لال محبت کرنے والے دیوانیاں پروانیاں. حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ حضرت مسلم بن عقیل نے لیٹر لکھیا جیدی تفسیر کچھ اس طرح لکھی. آکھیا اے جناب حسین تیرے تے لکھاں سلام ہو میں, تو اڈے تے لکھاں اللہ تعالیٰ دیاں رحمتاں ہو میں. حسین میں کوفے دے حالات دا جائزہ لے آوے. کوفے والے تو اڈے نال بڑا پیار کر دینے, کوفے والے تو اڈے نال بڑی محبت کر دینے, کوفے والے تو اڈے نال بڑی عقیدت رکھ دینے. حسین انج کرو نا, کوفے والے اندے حالات انج نے جویں کوئی بندہ بیج بیجے اور او جناب بہترین فصل بن جاوے, پھر فصل پک کے تیار ہو جاوے تے کٹن دی تیاری ہوندی ہے. حسین جلدی آ جاؤ, کوفے دی فصل پک کے تیار ہو گئی ہے, جلدی آ جاؤ جلدی آ جاؤ. حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی طرف لیٹر لکھیا. توجہ میرے ور رکھنا, حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی طرف لیٹر لے کے بھیج دیتا گیا وے. اے دے یزید نو پتہ چلے آؤ, کسے دسن والے نے آکھیا اے یزید اے جڑا نعمان بن بشیر ہے کوفے دا گورنر ہے, اے حضرت حسین دی مخالفت نہیں کر رہا, حضرت حسین دے قاصد نو تکے نہیں دے رہا, حضرت حسین دے قاصد نو بند نہیں کر رہا, حضرت حسین دے قاصد نو قتل نہیں کر رہا, حضرت حسین دے قاصد نو جلا وطن نہیں کر رہا. اے تے حضرت حسین نال پیار کرنے والا ہے. اگر تسی گورنر تبدیل نہ کیتا ان قریب کوفے والے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی بیعت کر لین گے. اور یزید نو خبر پہنچی ہے, انہیں جلدی دے نال پیغام پہ دیا. آکھیا اے ابن زیاد جلدی کر عبید اللہ ابن زیاد نو لیٹر لکھیا. آکھیا اے عبید اللہ ابن زیاد جلدی جا, کوفے دی سرزمین تے کوفے والے بغاوت کر رہے نے, کوفے والے حسین دا ساتھ دے رہے نے, جلدی جا. جڑا من جائے ٹھیک ہے, جڑا نہ مننے انہوں قتل کر دیتا جاوے, جڑا نہ مننے انہوں شہید کر دیتا جاوے. عبید اللہ ابن زیاد اپنے گھوڑے تے سوار ہویا, انہیں 5-6 آدمی نہ لے لے. اے چل دیا جدو کوفے دے قریب آیا, ہن لوگ انتظار کر رہے نے. مسلم بن عقیل نے لیٹر لکھیا, حضرت حسین رضی اللہ تعالی عنہ آندے ہون گے. لوگ انتظار جناب حسین دا کر رہے نے. عبید اللہ ابن زیاد نے
اپنے چہرے تے کپڑا بل لیا انہیں چہرے تے کپڑا مل کے منڈا ساول کے آ گیا کوفے دے اندر داخل ہو گیا لوکاں نے ویکھیا لوکاں سمجھیا امام حسین رضی اللہ تعالی عنہ آ گئے نے کوفے والے نے با آواز بلند کیا ہوئے لوگوں باقی راہ وہ تکو تے صحیح کون آیا ہے اور سارے بیکھن لگ گئے کئی جارے نے السلام علیکم یا ابن رسول اللہ ہوئے نبی پاک دی آل تیرے تے لکھا سلام عمر ہوئے نبی پاک دی آل تیرے تے لکھا رامتا عمر انہوں پتہ نہیں ہے اے جناب حسین تے نہیں آ رہے اے تے عبید اللہ ابن زیاد آ رہے ہیں عبید اللہ ابن زیاد اپنے گھوڑے تے سوارے اے جو چل دیاں لوکاں دا مجمع نال چلدا جا رہے ہیں عبید اللہ ابن زیاد جدو گورنر ہاؤس دے سامنے پہنچیا لوگ رک گئے آکھیا اے حسین اپنا دیدار تے کرا دے اپنے گورنر ہاؤس اندر داخل ہون تو پہلا اپنا دیدار تے کرا دے عبید اللہ ابن زیاد نے اپنے چہرے تو کپڑا کھٹایا لوگ اپنے منہ دے اندر انگلیاں لے کے کھڑے ہو گئے اسی کی سمجھیا ایک ہی نکلیا اسی سمجھیا کہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ آ رہے نے لیکن اے تے عبید اللہ ابن زیاد آ گیا عبید اللہ ابن زیاد نے آکھیا لوگوں سن لو جڑا یزید دے نام تے واپس پلٹ جائے گا میں انہوں کچھ بھی نہیں کماں گا بلکہ انہوں وظیفہ بھی دیتا جائے گا انعام کی نام بھی دیتا جائے گا اور جڑا بندہ حضرت حسین نال پیار کرے گا حضرت حسین دے نام دی بیعت کرے گا میں او دا ساتھ تن تو جدا کرتے ہیں گا اور اپنے چھوٹے چھوٹے بچیاں دا خیال کر لو اپنے کرام دا خیال کر لو جنہوں چاہی دے بچیاں دا رہنا او دوبارہ یزید دی بیعت کر لوے اور جڑا اپنے بچے یتیم کروانا چاہندے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دنال محبت کر لوے توجہ کرنا لوگ غور کرنا اگر لوگ چاہندے تے 40,000 دا مجمع ادھر 8-9 بندے اگر لوگ چاہندے تے ان 8-9 آدمیاں نو ختم کر دیندے لیکن کوفے دے لوگ بزدل بھی سن منافق بھی سن بزدل بھی سن تے اور نبی پاک نے فرمایا جڑا منافق ہوندا ہے وہ بہادر کدے نہیں ہو سکتا جڑا منافق ہوندا ہے وہ بہادر تے جڑا بہادر ہوندا ہے وہ منافق بزدل وہی ہوندا ہے جڑا سارے نال بنا کے رکھے گندے بندے نال بھی بنا کے رکھے چنگے نال بھی بنا سجن نال بھی ہو کے بھی نہیں جی نہیں ادھری گل ادھر ادھری گل ادھر نہ ادھر لڑے نہ آپس سے لڑائے آپ کسی نو ہاتھ نہ پائے بہادر ہوندا ہے جڑا گل کرے کھری کرے سچی کرے ستھری کرے منہ تے کرے کانڈے پیچھے گلا نہ کرے حضرت حسین رضی اللہ تعالی عنہ دنال عقیدت رکھن والے اگر عبید اللہ ابن زیاد نو قتل کرنا چاہندے تو قتل کر سکتے سن کہ نہیں 6-7 بندے نال عبید اللہ ابن زیاد ادھر 40,000 دا مجمع سارے لوگ واپس اپنے گھرانوں تر گئے اپنے گھرانوں تر گئے واپس ادھر حضرت حسین رضی اللہ تعالی عنہ تیاری کر رہے ہیں کوفے ادھر کوفے والے بزدلی کر کے واپس اپنے گھرانوں تر گئے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دلال محبت کرنے والے دیوانیاں قرآنیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نواسا حضرت حسین رضی اللہ تعالیٰ نو تیاری کر رہے ہیں ایدے کوفے والیاں دے خالات دے نے دوسرا دن آیا عبید اللہ ابن زیاد نے اعلان کیتا وے لوگو جڑا بندہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دن چلے گا انہوں قید بھی کر دیتا جائے گا انہوں سزامہ بھی ملن گیاں اور جڑا واپس پلٹ آئے گا یزید دے نام تے میرے خاتے بیعت کر لے گا میں انہوں پناہ بھی دیاں گا تے خرچہ بھی دیاں گا میں او دے بچیاں دی حفاظت کران گا او دے گھر دی حفاظت کران گا او لوگ جڑے حضرت حسین دے آتے حضرت حسین دے نام تے بیعت کرنے والے اے واپس پلٹ آئے عبید اللہ ابن زیاد دے آتے بیعت کر رہے ہیں یزید دے نام تے بیعت کر رہے ہیں اسی اپنے بچے نہیں چھوڑ سکتے اسی اپنے گھر نہیں چھوڑ سکتے اسی اپنی بستی نہیں چھوڑ سکتے ہوئے بدبختو کوفہ عظیم نہیں ہے مدینہ عظیم ہوئے توڑی وجہ تو تے امام حسین رضی اللہ تعالی عنہ نے مدینہ شہر چھوڑ دیتا توڑی وجہ تو تے امام حسین نے نبی پاک دا روضہ پاک چھوڑ دیتا توڑی وجہ تو تے امام حسین نے نبی پاک دا سونا شہر چھوڑے آتے مکے آ گئے اور امام حسین نے انجتے نہیں آکھیا میں کوفے والے دی وجہ تو اپنے بچے نہیں چھوڑ سکتا میں کوفے والے دی وجہ تو نبی پاک دا شہر مدینہ نہیں چھوڑ سکتا میں کوفے والے دی وجہ
تو نبی پاک دا گھر نہیں چھوڑ سکدا حضرت حسین نے ویکھیا مسلمان مینوں بلا رہے نے حسین نو جانا چاہیے اپنے گھر دا خیال نہیں کیتا ادھر ابن زیاد نے پیغام دیتا حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ نو پکڑ لیا جائے حضرت مسلم بن عقیل نو قیدی بنا لیا جائے جدو زہر دی نماز ہوئی ہے بڑے لوگ پیچھے نماز پڑھنے والے عصر دی نماز ہوئی ہے لوگ تھوڑے ہو گئے مغرب دی نماز دا ٹائم ہویا بعد مورخین نے لکھی 12,000 بندہ نماز پڑھنے والا اور جدو کسی بندے نے آ کے آکھیا بھئی مسلم بن عقیل دے پیچھے نماز پڑھنے والے ہو عبید اللہ بن زیاد دے سپاہی مسلم بن عقیل نو پکڑن واسطے آ رہے ہیں اور جڑا پیچھے نماز پڑھدا مل گیا انہوں بھی پکڑ لیا جائے گا انہوں بھی گرفتار کر لیا جائے گا بس کہن والے نے ایویں کہہ دیتا لوگ نسنا شروع ہو گئے بھجنا شروع ہو گئے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ حضرت مسلم بن عقیل نے نماز مکمل پڑھائی ہے جدو سلام پھیرے آوے پیچھے نظر ماری ہے 3 4 یا 5 آدمی پیچھے بیٹھے نے حضرت مسلم بن عقیل فرماتے نے کوفے والے ہو جدو میں نماز پڑھان لگا سا او دو 12-13,000 بندہ پیچھے کھڑا سی اور میں سلام پھیرے آوے میں نو 3 4 آدمی نظر آئے نے گال کیے وجہ کیے انہاں نے آکھیا اے مسلم بن عقیل عبید اللہ ابن زیاد دے سپاہی تو انہوں پکڑن واسطے آ رہے ہیں عبید اللہ ابن زیاد دے سپاہی تو انہوں قیدی کرنے واسطے آ رہے ہیں نہ جاؤ جتھے جانا دے حضرت مسلم بن عقیل فرماندے نے مینوں لگ دے تسی بڑی محبت کرنے والے جنہاں نماز بھی نہیں چھوڑی میرا ساتھ بھی نہیں چھوڑیا میں عرض کرنا وا اج دی رات مینوں کتے چھپا لو جدو صبح سورج چڑھے گا جڑا قافلہ مکے ول جائے گا عبید اللہ ابن زیاد او دے تو بچ کے میں او جڑا قافلہ مکے ول جائے گا او دے نال میں مسلم بن عقیل مل جاؤں گا میں جتھے بھی جناب حسین مل گئے میں حسین نو واپس مدینے اندر لے جاؤں گا میں حسین نو واپس مکے اندر لے جاؤں گا انہاں نے آکھیا اے مسلم بن عقیل ہے ساڈے اندر اتنی جرت نہیں ہے اسی تینوں اپنے گھر اندر چھپا سکیے اٹھ کے دوڑ کے تے حضرت مسلم بن عقیل دی اکھاں برس گئیاں اینج کر کے کوفے دے بازار اندر دوڑے تے خیال آیا کوئی گل نہیں 40,000 بندہ حضرت حسین دے نام تے بیعت کرنے والا کوئی تے ہوئے گا جڑا عقیدت رکھن والا ہوئے گا کوئی تے ہوئے گا جڑا محبت کرنے والا ہوئے گا کوئی تے مینوں اپنے گھر اندر چھپا لے گا کوئی تے مینوں اپنی پناہ اندر لے گا حضرت مسلم بن عقیل ترے نے رات دا خندیرا چھایا وے دوڑ دیاں ایک دروازے تے دستک دیتی ہے اندروں آواز آئی ہے کون آپ فرماتے نے میں مسلم بن عقیل انہیں آکھیا میرے گھر اندر تواڈے لئی کوئی جگہ نہیں ہے حضرت مسلم بن عقیل کے دوڑے دوسرے دروازے تے دستک دیتی ہے اس بندے نے دروازہ کھولیا ویکھیا جناب مسلم بن عقیل نے آکھیا اے مسلم کیویں آیا وے حضرت مسلم بن عقیل دی اکھاں برس گئیاں آکھیا اوے کوفہ والے ہو میرے حق تے بیعت کرنے والے ہو میں اج ایک رات دی پناہ چاہنا وا مینوں اج رات اپنے گھر اندر رہ لیندے وہ اوے مرکز تعلیم القرآن دے اندر آنے والے آ ارد گرد آنے والے مہماناں پتہ ہے نا بندہ پردیسی ہوے تے پھر دکھی ہو جائے بندہ پردیسی ہوے تے پھر پریشان ہو جاوے پتہ نہ ہو دیتے کی گزر دیئے اپنے گھر اندر پریشانی آوے باپ دکھ ونڈان والا ہوندے ماں دکھ ونڈان والی ہوندی ہے بھائی دکھ ونڈان والے ہوندے نے بیلی سجن دکھ ونڈان والے ہوندے نے آج آل رسول دا ایک فرد ہے کوفے دی سرزمین تے دوڑ رہے ہیں پناہ واسطے حضرت مسلم بن عقیل فرماندے نے آج رات میں اپنے گھر اندر رہ لیندے وہ اس بندے نے اپنے گھر دا دروازہ بند کر لیا حضرت مسلم بن عقیل کے دوڑے نے ایک اور دروازے تے دستک دیتی ہے انہیں بھی پوچھیا کون فرمایا میں مسلم بن عقیل مینوں اج دی رات اپنے گھر اندر رہ لیندے وہ انہیں بھی دروازہ بند کر لیا اوے دوڑ دیاں حضرت مسلم بن عقیل نو ٹھڈا آ گیا جدو ٹھڈا آیا اج زمین تے گر گئے جدو آل رسول دا ایک فرد ہے اج زمین تے گرے آوے حضرت مسلم بن عقیل دا سارے ایک دروازے دی دہلیز تے بجیا ساتھ اندروں خون آنا شروع ہو گیا وے اکھاں برس گئیاں تے زارو کتار رون لگ گئے حضرت مسلم بن عقیل فرماندے نے کوئی ہے جڑا مینوں پانی پلا دے وے فرمائی جا رہے نے پانی کوئی ایسا بندہ جڑا مینوں پانی پلا دے وے کوئی ایسا بندہ جڑا مینوں اپنے گھر اندر رکھ لوے اوے کوفے والے ہو میں او کوئی مسلم بن عقیل جدے ہاتھ چومے تساں اوے کوفے والے ہو میں او کوئی مسلم بن عقیل جدی عقیدت دے اندر تسی متھے بوسا
کر دے رہے ہوئے کوفے والے ہو میں او گئی مسلم بن عقیل جدے قدم تسی چم دے رہے ہوئے کوفے والے ہو میں او گئی مسلم بن عقیل جدے ہاتھے 40,000 بندہ بیعت کرنے والا مگر آج کوئی بندہ مسلم بن عقیل نو اپنے گھر اندر رکھن واسطے تیار نہیں ہے اترے نو دروازہ کھلے گا ایک بڑھڑی جی مائی آئی ہے اے دا نام ام خانی انہیں پوچھیا کون ہے میرے دروازے تے سسکیاں لین والا کون ہے میرے دروازے تے پانی کرنے والا حضرت مسلم بن عقیل فرماندے نے ماں میرا نام مسلم بن عقیل ہے میں حضرت حسین دا قاصدہ میں پناہ منگنا وا اکرام دی مینوں اپنے گھر اندر چھپا لو اس بی بی نے اٹھایا آکھیا صدقے جاواں قربان جاواں اج میرے گھر اندر آل رسول آیا ہے اج میرے گھر اندر حضرت حسین دا قاصد آیا ہے مسلم بن عقیل نو لیا نال دے کمرے اندر چھپا لیا نال دے کمرے اندر بیٹا لیٹیا آرام پیا کر دے اور بی بی جلدی دے نال پٹی لے کے آئی مرہم لے کے آئی حضرت مسلم بن عقیل نو پانی پلایا پانی پلان دے بعد مرہم پٹی کرنا شروع کی تھی تکلیف دی وجہ تو حضرت مسلم بن عقیل دی اکھاں برس رہی جانے ایک پردیس ہے ایک زخمی ہو گئے ایک رات دا خندیرہ تے دشمن دا خطرہ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ نے روحن لگ گئے تے بی بی دا بیٹا اٹھ کھڑا اے جلدی دنال دوڑیا آکھ دے نہیں ماں کون ہے ساڑھے گھر اندر رون والا کون ہے ساڑھے گھر اندر سسکیاں پھن والا ماں نے آکھیا بیٹا کوئی نہیں ماں جان دیئے میرا پتر چنگا نہیں اے دیاں عادتاں چنگیاں ماں نے آکھیا بیٹا کوئی نہیں گھر اندر تے کوئی نہیں حضرت مسلم نے فرمایا پتر تو خاموش رہے آواز تیری نہ آئے لیکن بیٹا دوڑ کے کمرے اندر آ گیا جو کمرے اندر آیا پوچھیا میں کون ہے آکھیا بیٹا غلط نہ سمجھی اے آل رسول دا فرد ہے اے حسین دا قاصد آیا ہے اور اے نصیبہ مارے آیا ہے جنہوں توکھے دے نال تسی اس مقام تے چھڑ پترا میں تیرے گے ہاتھ جوڑنی ہے آج دی رات اے مہمانے تے آج دی رات انہوں ساڑھے کر اندر گزار لین دے صبح سویرے ہی میں مسلم بن عقیل اس جگہ تے چھڑ دیا گی جتوں مکے دا کافلہ روانہ ہوندہ ہے نکل دے تے ہو سکتا ہے آج دی رات گزاری قیامت والدین سے بڑھڑی مائی دے کام آ جائے پتر نے آکھیا ماں میں تے آپ بڑا خوش نصیب ہاتھ چومے پیر چومے متھا چومیا صدقے گیا واری گیا قربان ہویا ساڑھے کر اندر آلے رسول حضرت حسین دا قاصد آئے اسی بڑے خوش نصیب اسی بڑے مقدر والے عقیدت کر کے جلدی رہے وضو کر لگ گیا ماں نے آکھیا پترہ خیر ہے وضو کرنے لگ گئے ہیں آکھیا ماں اسی خوش نصیب ہاں تے میں 2 نفل پڑھ کے رب دا شکر ادا کر ماں نے آکھیا بڑی گل ہے میرا بیٹا بھی اتنی عقیدت رکھتا ہے ماں نے مصلہ وشایا پتر وضو کر کے کہندہ امی میں یہ تھے نماز نہیں پڑھنی آل رسول آیا ہے میں علی دی مسجد اندر جا کے نماز پڑھا تے ماں وس گئے ماں نے بھروسہ کر لیا ماں نے کنڈی کھول لی جا بیٹا اتھے نماز پڑھ کے آئی تے میرے نال وعدہ کر اس مہمان نو اج رات گھر وچ گزارن دے گا آکھیا ماں کیویں دی گلاں کرنی ہے میں تے فدا ہون والا میں تے آل رسول تو قربان ہون والا دوڑیا وضو کر کے مسجد وال نہیں گیا دوڑ دیاں گورنر ہاؤس دے سامنے پہنچے ابن زیاد دا دروازہ کھٹکایا انہوں نے پوچھیا خیر ہے اکھی جی میں ابن زیاد نو ملنے وہ آرام کر رہے ہیں اکھی انہوں نے کبو بڑا خاص کام ابن زیاد اٹھیا دروازہ کھولیا اندر گیا جوان پوچھیا کیویں آئے کہندہ تیرا شکار تینوں پکڑانا اچھا کتھے میرا شکار کہندہ ایمی نہیں دسنا پیسیاں نہ دسنا مل وکنا ہے مل آج میں پاکستان وکیا پتا جے یہودیاں نے پیسہ دے کے افغانستان دا راستہ لیا پیسہ دے کے افغانستان دا راستہ لے کے کتنا بڑا فتنہ اٹھایا اور امریکہ دی وجہ تو پاکستان نو دہشت گردی دا سامنا کرنا پیا آج اوہی امریکہ کہہ رہے ہیں پاکستان نے دہشت گردی دے خلاف کچھ نہیں کیتا
کیونکہ پیسہ لیا سی پیسہ اس بے ایمان نے بھی پیسہ لیا پیسہ لے کے سپاہی نہ لے اپنے گھر وچوں حضرت مسلم بن عقیل نو پکڑوا دو میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دے لال محبت کرنے والے دیوانیاں پروانیاں جدو اے جوان گھر وچوں باہر نکلے آوے حضرت مسلم بن عقیل فرماندے نے بی بی میں تینوں ایک لیٹر لے کے دے دینا وا ہو سکدے میں جناب ابن زیاد دے سپاہیاں دے تے چڑھ جاواں اگر میں بچ گیا تے میں آپ حسین نو روک دیاں گا اگر میں نہ بچیا اے لیٹر میرا کسے جان والے نو پکڑا دینا اے لیٹر حضرت حسین رضی اللہ تعالی عنہ مل جائے گا ہو سکتے حسین واپس مڑ جاوے حضرت مسلم بن عقیل نے لیٹر لکھیا لیٹر لے کے سمائی نو پکڑا دیتا ادھر دے سپاہی آ گئے اینا پکڑیا جناب مسلم بن عقیل نو پکڑ کے لے کے چلے گئے کوئی ٹھڈے پیا مار دے کوئی تماچے پیا مار دے کوئی حضرت جناب مسلم بن عقیل نو تکے دے رہے آوے کوئی حضرت مسلم بن عقیل دے بازو نو تکلیف دے رہے ہیں کوئی حضرت مسلم بن عقیل دے ساتھ دے اندر سوٹے پیا مار دے حضرت مسلم بن عقیل دی آنکھاں برس رہیاں نے آپ فرماتے ہیں نہ مارو آل رسول نو نہ مارو اے لوگوں میں تے حسین دا قاصدہ میں تے حسین دا قاصدہ میں تے نبی پاک دی آل دے وچوں میں تے نبی پاک دی لڑی دے وچوں حضرت مسلم بن عقیل نو پکڑیا لیا کہ ابن زیاد دے سامنے پیش کر دیتا ابن زیاد نے قیدی کر لیا جدو صبح دا سورج چڑھے آوے کوفے والے نو پتہ چلیا حضرت مسلم بن عقیل نو قید کر لیا گئے اے سارے لوگ کرائیں چو باخر آ گئے ابن زیاد دے جناب نا گورنر خوش دیاں شہدہ نو گھیرا پا لیا آکیا اے ابن زیاد تینو بھی مار دیاں گے تیرے سپاہیاں نو بھی مار دیاں گے تیرا نام و نشان ختم کر دیاں گے اگر بچنا چاہنے مسلم بن عقیل نو چھوڑ دے مسلم بن عقیل نو آزاد کر دے ابن زیاد نے کی کیتا حضرت مسلم بن عقیل نو شہید کروایا سولی تے لٹکا دیتا شہید کرا کے تے اپنے مقام دی چھاتو اپنے گورنر خوش دی چھاتو اپنے سپاہیاں نو آکھیا مسلم بن عقیل دی میت نو باہر سٹ دیتا جائے جدو جناب مسلم بن عقیل دی میت نو گورنر غوث دی چھاتو زمین تے سٹ دیتا گیا اے سارے لوگ واپس اپنے گھران نو دوڑ پہ واپس اپنے گھران نو دوڑ پہ میں انج کہاں گا اے بدبخت کوفی حضرت مسلم بن عقیل نو چھڑان نہیں سن آئے مران آئے سن حضرت مسلم بن عقیل نو آزاد کران نہیں سن آئے اگر آزاد کران آئے خندے دوڑ کی ابن زیاد نو پکڑ دے بدلے اندر قتل کر دیں دے لیکن بعد بخت بزدل سن حضرت جناب حسین رضی اللہ تعالی عنہ تیاری کر رہے ہیں اپنے گھر والے نو نہ لے لیا اپنے بچیاں نو نہ لے لیا حضرت حسین نے کوفے دا راستہ اختیار کیتا مکے والے نو خبر ہوئی ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ نو دوڑ دیاں آئے حضرت عبداللہ بن عباس فرمان دینے اے جناب حسین اے میرے چچا ذات بھائی نہ جا کوفے نہ جا کوفے والے ہم نے کدے وفا نہیں کی تھی کوفے والے ہم نے کدے سچیاں محبتہ نہیں کی تھی حسین کوفے نہ جا حضرت حسین فرمان دینے اے عبداللہ بن عباس ہوڑ میں ارادہ کر چکے ہوں تے آل رسول اپنا ارادہ بدلیا نہیں کردہ آل رسول اپنا فیصلہ بدلا نہیں کردہ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ نے دوڑ کے آئے حضرت عبداللہ بن زبیر فرمان دینے اے حسین اگر امارت چاندے ہو اے مکے والے نے میرے ہاتھے بیعت کی تھی ہے میں بھی تو اڈے ہاتھے بیعت کر دینا ماں اے مکے دے لوگ بھی تو اڈے ہاتھے بیعت کر دیں دینے تسی کوفے نہ جاؤ مکے والے بھی امارت سنبھال لو حضرت حسین رضی اللہ تعالیٰ فرمان دینے لوگ کو میں نو امارت دا شوق نہیں ہے بس میں کوفے والے نال وعدہ کر چکے ہوں جڑے بد بخت ہم دینے حسین امارت واسطے کوفے گیا اونا واسطے اطلاع گئے عبداللہ بن زبیر فرمان دینے حسین اگر امارت چاندے ہو تے کوفے نہ جاؤ میں تو اڈے آتے بیعت کرنا ماں اے مکے والے بھی تو اڈے آتے بیعت کر دینے اور مکے دی امارت تو اڈے کو لوئے گی حضرت حسین امارت واسطے نہیں سن گئے وعدہ نبھان گئے سن قادلی گئے سن وعدہ کیتا سی میں آمان اور مسلم بن عقیل نے فرمایا سی تو لیٹر لکھ کے اٹھے رہی میرے آن دا انتظار میرے آن دا انتظار کرے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دے لال محبت کرنے والے دیوانیاں پروانیاں اس واسطے میں کہا کرنا ماں کربلا کے مسافر کو دیکھو
کربلا کے مسافر کو دیکھو کربلا کو سجانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو کربلا کو سجانے چلا ہے حضرت حسین جدو چلے بہت سارے جید صحابہ کرام انہوں نے روکیا منع کیتا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں وعدہ بھی کر چکے ہاں میں اپنا قاصد بھی بھیج چکے ہاں حضرت عبداللہ بن عباس فرماندے نے اے حسین اگر تسی جانا ہی چاہتے ہو اپنے نال بچے لے کے نہ جاؤ عورتاں لے کے نہ جاؤ تسی آپ جاؤ جدو حالات درست ہو جان گے پھر دوسرے قافلے دے نال بچیاں نوں تے عورتاں نوں کوفے اندر منگوا لیں لیکن جناب حسین دا کوئی ارادہ ہی نہیں سی کوئی پتہ ہی نہیں سی جنگ دا لڑائی دا قتل و غارت دا حضرت حسین بچیاں نوں نال لے کے کوفے ول تر پے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دلال نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے مکہ مکرمہ تو کوفے دا راستہ اختیار کی داوے یکم محرم نو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے یہ راستہ اختیار کیتا چل دیاں عودہ ابن زیاد نو پتہ چلے آوے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کوفے آ رہے نے ابن زیاد نے اپنی سپاہیوں نو بلایا ابن زیاد نے عمر بن سعد نو بلایا آکھیا اے عمر بن سعد انج کرنا ایک قافلہ نال لے لا تے جلدی جا مکے والے راستے تے کھڑا ہو جا جتھی حسین مل جاوے حسین دے کولو یزید دے نام تے بیعت لے لینا اگر حسین بیعت کر دے وے ٹھیک ہے اگر حسین بیعت نہ کرے تے جنگ کر لینا حضرت جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ جا رہے ہیں ہن جتھو گزر دے جیسے پنڈ دے اندر گزر دے پنڈ دے نوجوان جناب حسین نال مل جاندے جیسے بستی دے اندروں گزر دے اے بستی والے حضرت حسین نال مل جاندے جیسے شہر دے اندروں گزر ہوندا اے شہر والے جناب حسین نال مل جاندے ایک بہت بڑا لشکر بن گیا ایک بہت بڑی جماعت بن گئی ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جا رہے ہیں راستے دے اندر ایک شاعر ملیا حضرت حسین فرماندے نے آنے والے کتھوں آیا وے انہیں جواب دیتا اے حسین میں کوفے دی سرزمین تو آیا وا اے جناب حسین جی حضرت حسین فرماندے نے جوانا ذرا دستے صحیح کوفے والے میرے نال کتنا پیار کر دینے کوفے والے میرے نال کنی محبت کر دینے اس جوان دی اکھاں برس گئیاں رو کے جواب دیندے حسین اگر محبت پوچھ دے ہو کوفے والے ہم نے مسلم بن عقیل نو شہید کر دیتے کوفے والے ہم نے مسلم بن عقیل نو شہید کر دیتا وے نعمان بن بشیر نو گورنر ہٹا کے ابن زیاد نو گورنر بنا دیتا گیا ہے اور اے لیٹر ہے جڑا مسلم بن عقیل نے تواڈے نام تے لکھے ہے حضرت جناب حسین دی اکھاں برس گئیاں مورخین نے لکھیا جناب حسین دے قدم نہیں اٹھ رہے انج کر کے زمین تے بیٹھ گئے غم دی وجہ تو نڈال ہو گئے میں قاصد بھیجیا مسلم بن عقیل نو کوفے والے ہم نے چنگا سلوک نہیں کیتا انج لیٹر کھولیا لیٹر تے لکھیا اے حسین میرا کوئی پتہ نہیں میں زندہ رہنا ہے یا شہید ہو جانا ہے پر حسین میرا لیٹر پہنچ جاوے خدا را کوفے نہ آنا کوفے والے وفا نہیں کرنگے کوفے والے محبت نہیں کرنگے کوفے والے تے منافق لوگ نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے قبیلے دے کلو مشورہ لیا قبیلے والے ہم نے آکیا حسین جی میں تسی کرو گے او میں اسی بھی تیارا حضرت مسلم بن عقیل دے پائی کھڑے ہوئے نے انہاں نے آکیا اے حسین تسی واپس جانا ہے تے چلے جاؤ لیکن اسی اپنے پائی دا بدلہ لے کے جانا ہے اسی اپنے پائی دا بدلہ لے کے جانا وے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی اکھاں برس گئیاں آپ فرماندے نے اوے مسلم بن عقیل دے بھائی ہو تسی کیویں سوچ لیا حسین مسلم نو شہید کرا کے واپس مڑ جائے گا اوے جناب مسلم پہلے میرا بھائی ہے پھر تہاڈا بھائی ہے مسلم تہاڈا بھائی ہے حسین دا قاصد ہے میں مسلم دا بدلہ لے کے مڑاں گا حضرت حسین نے خطبہ دیتا وے آپ فرماندے نے لوگو جڑا واپس جانا چاہندا ہے
چلا جاوے میں کسی نو منع نہیں کراں گا میں کسی تے اعتراض نہیں کراں گا اور جڑا میرے نال چلنا چاہندا ہے چل پوے ہن لوگ جویں جویں نال ملے سن اوویں اوویں واپس ٹر پے اپنے اپنے گھراں نو تر پے اپنے اپنے شہراں نو تر پے او قافلہ جڑا مکیوں تریا او کوئی لوگ رہ گئے حضرت حسین چلدے جا رہے نے ادھر ابن زیاد نے دوسرا قافلہ روانہ کیتا غر تمیمی دا آکھیا اے غر تمیمی اے سپاہی لے کے تو چلا جا فلاں راستے تے کھڑا ہو جا ہو سکتا ہے حسین اپنا راستہ بدل لوے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ چلدیاں جدو کوفے دے قریب پہنچے نے توجہ کرنا غور کرنا جدو کربلا دے قریب پہنچے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ او دو عمر بن سعد دیاں فوجاں سامنے نے حضرت حسین فرماندے نے گل کیے وجہ کیے آکھیا اے حسین یا تے یزید دی بیعت کر لا یا جنگ کرن واسطے تیار ہو جا حضرت حسین نے اپنا راستہ تبدیل کیتا دوسرے راستے سے چل پے اگے اگے جناب حسین جا رہے ہیں اگے اگے حضرت حسین دے گھر والے جا رہے ہیں اگے اگے حضرت حسین دے قافلے والے جا رہے ہیں پیچھے پیچھے عمر بن سعد دے سپاہی جا رہے ہیں چلدیاں جدو کربلا دے مقام تے پہنچے سامنے غر تمیمی دی فوج کھڑی ہے حضرت حسین سمجھ گئے عمر بن سعد میرے پیچھے پیچھے کیوں آ رہا سی اس وجہ تو انہوں پتہ سی کہ اگے بھی ابن زیاد دے سپاہی کھڑے نے حضرت حسین نے اپنا قافلہ بٹھایا دے قافلہ بٹھا کے عمر بن سعد نو بلایا آپ فرماتے ہیں عمر کسی طریقے یہ مسئلہ حل ہو سکتا ہے عمر نے آکھا دسو حکم کرو آپ فرماتے ہیں تین باتیں چکے ایک بات مان لو تین گلیں چکے ایک گل مان لو پہلی بات ہے میں جو ابن یزید کردہ ہے سو کرے میں او دی امارت جے دخل اندازی نہیں کردہ میں نو واپس یا مکے جان دیو یا مدینے جان دیو لیکن میں بیعت بھی نہیں کراں گا او دی امارت اندر دخل اندازی بھی نہیں کراں گا میں اپنی زندگی مکے مدینے اندر گزار دیا دوسری شرط اگر انج نہیں کر میں نو کافران دی سرحد دی طرف جان دیا میں مسلمانہ نہ لڑنا نہیں چاہتا میں تو اڈنا تلوار آزمائی نہیں کرنا چاہتا میں نو کافران دی سرحد جان دیو میں کافران دینا لڑدیاں شہید ہو جاتا اگر انج بھی نہیں کر دے پھر اس طرح کرو میں نو ابن یزید تاتے میرا ایک دوجہ نال ساڑی ملاقات کرا دے میں اپنے معاملات یزید دے سامنے رکھاں گا ہو سکتا ہے یزید دا تے میرا کمپرومائز کسی غلطی ہو جائے عمر بن سعد خوش ہویا انہیں کہا چل شکر ہے لڑائی جنگ تو جان چھٹی یہ تینے گلنا لے کے انہیں ابن زیاد دی طرف بھیجتی ہیں پینے جو کوئی گلنا تینے ہی چنگی ہیں یا تے حضرت حسین مکہ مدینے چلے جانتے اپنی زندگی گزار لین گے اور امارت اندر خلافت اندر کوئی حصہ ہی نہیں لین گے دوسری بات اگر وہ کافران دی سارت دی طرف اجازت دندہ ہے تو حضرت حسین ادھر لڑ کے شہید ہو جان کے پھر ساڑھے ہاتھ حضرت حسین دے خون نال نہیں رنگے تیسری بات اگر اسی ملاقات کروا دینے ہیں تو پھر انہاں دا امیران دا او حضرت امیر معاویہ دا بیٹا ہے حضرت علی دا بیٹا ہے معاملہ حل ہو جائے گا جدو ابن زیاد کو لے مسئلہ پہنچیا ابن زیاد دی سمجھے بھی کوئی گل آنی سی شمر کانڈتے بیٹھا سی شمر نے کہا اے ابن زیاد دا مطلب ہے عمر بن سعد حسین نال مل گیا اور کیوں اس وجہ تو کہ انہیں جو شرطاں لکھنی شروع کر دی تسی دی اٹال فیصلہ دیتا سی کہ حسین کو کہا بیعت کرے بیعت نہیں کردہ دے لڑائی کرو انہوں نے شرطاں لے کے تیرے والے بھیجیے نے ایدہ مطلب ہے عمر بن سعد حسین نال مل گیا ہے وہ حسین نال جنگ نہیں کرنا چاہتا لہذا کوئی سخت آرڈر جاری کرو ابن زیاد نے ایک سپاہ یعنی فوجیاں دا لشکر منگوایا اور او دا سپاہ سالار شمر نو بنایا اور آکھیا اے شمر اے لیٹر بھی لے جا اے عمر بن سعد نو دے دی تو انہوں کہیں یا جنگ کر اگر جنگ نہیں کرتا پھر انہوں قیدی بنا لیا جے عمر بن سعد نو اور او دی فوج اپنے نال ملا کے تے تو حضرت حسین نال جنگ کر
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دے لال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نواسا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کربلا دی سرزمین تے پہنچے نے اچانک ویکھیا ایک بہت بڑا لشکر آ رہے ہیں ایک بہت بڑا لشکر قریب پہنچے آوے ایدہ سپر سلار شمرے انہیں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی مخالفت دے اندر عمر بن سعد نے بلایا آکھیا اے عمر اگر ساڑھے نال مل کے حسین نال جنگ کریں گا تے ٹھیک ہے اگر نہیں کریں گا تے تینوں قیدی بنا لیا جائے گا تینوں قتل کر دیتا جائے گا اور تمیمی نے بھی آکھیا اے اور تمیمی اگر ساڑھے نال مل کے جنگ کریں گا تے ٹھیک ہے اور تمیمی نے آکھیا مطالبات دا کی بنیا لوکاں نے آکھیا مطالبات منظور نہیں ہوئے نے اور تمیمی نے اپنا کوڑا دوڑایا حضرت حسین دی صف اندر جا کے کھڑا ہو گیا آکھیا میں تے آج بھی حسین نہیں میں تے کل بھی حسین نہیں میں تے حضرت حسین دے نالا اور شیپا کی ادھر مل گئے اور تمیمی حضرت حسین دے نال مل گیا رات دا ٹائم ہویا دے انہیں انج کر کے جناب خیمے لگا لے شمر نے آکے اب دریائے فرات دا پانی بند کر دیتا جاوے حضرت حسین رضی اللہ تعالیٰ فرمان دینے وہی میرے قافلے والے ہو جلدی جاؤ اس دریا تو پانی لے کے آؤ ہو سکتا ہے صبح کوئی مطالبہ پورا نہ ہوئے جنگ کرنی پہ جاوے اور حضرت حسین دے قافلے دے اندروں چاند نوجوان گئے نے جو دریائے فرات پہنچے نے ایتھے جناب پیرے لگے نے لوکاں نے آکھیا حسین واسطے پانی کوئی نہیں حسین دے گھر والے واسطے پانی کوئی نہیں حضرت حسین نو خبر ہوئی ہے جناب حسین ہزاروں کتاب ہون لگ گئے نے جناب حسین رو کے فرماتے نے لوگ کو آج اس دریا دا پانی بندے جدے واسطے درندیاں دا پانی درندیاں لئی بھی پانی آمے پرندیاں لئی بھی پانی آمے شیراں لئی بھی پانی آمے چیتیاں لئی بھی پانی آمے کتیاں لئی بھی پانی آمے ساری کائنات لئی پانی آمے اگر آج پانی بند ہوئے تو آل رسول واسطے ہوئے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ جناب حسین جدو صبح دا سورج چڑھے آوے حضرت حسین کھڑے ہو گئے جناب حسین فرمان دینے کوفے والے ہو اے فلاں لیٹر فلاں بندے نے لکھیا آج تو اڈے اندر موجود ہے کہ کوئی نہ اخے جی موجود ہے فلاں بندہ ہے کہ کوئی نہ اخے جی موجود ہے فلاں بندہ کہہ کہ کوئی نہ سارے لوگ موجود نے حضرت حسین فرمان دینے کوفے والے ہو وہ دسو تے صحیح میرا گناہ کی ہے دسو تے صحیح منو میری غلطی کی ہے وہ میں آپے تے نہیں آیا منو تسی بلائے ہے میں آپے تے نہیں آیا منو تسی لیٹر لکھے نے وہ تسی تے کہیں دے سا حسین ساڑھے بچے بھی قربان نے ساڑھا گھر بھی قربان نے ساڑھیاں جانا بھی قربان نے آج میرے مخالف کھڑے ہو انہاں نے آکے حسین ساڑھی محبت تیرے نالے ساڑھی تلوار ابن زیاد دے نالے حضرت حسین فرماندے نے کوفے والے ہو آج حضرت عیسیٰ دا گدہ بھی موجود ہوں عیسائی اس گدے دے بھی قدر کر دے ہوئے میں حسین دیو حسین جدے لبان دے نال میرے مصطفیٰ نے لب لگائے نے میں حسین دیو حسین جنہوں مصطفیٰ نے اپنے کندیاں تے سواز کی دے میں حسین دیو حسین جدے بارے اندرہ کا فرمان دینے لوگوں جڑا حسین نال محبت کرے گا میرے نال محبت کرے گا جڑا حسین نال بغض رکھے گا وہ میرے نال بغض رکھے گا ہوئے لوگوں میں کیوں میرے نال جنگ کرنا چاہتے ہو آج حضرت عیسیٰ دا گدہ بھی گندہ عیسائی عقیدت دی اندر او دی بھی عبادت کر دے ہوئے میں تے پھر بھی آل رسولہ میں تے پھر بھی حضرت علی دا پترہ میں تے پھر بھی سیدہ فاطمہ تزارہ رضی اللہ تعالیٰ عنہ دا لخت جگرہ انہاں نے آکے حسین لڑن واسطے تیار ہو جا حضرت حسین اپنے خیمے دے اندر گئے اپنے بچے انہوں بلایا حضرت حسین فرماندے نے پترو تلوارہ اٹھا لو اور جناب نہ اٹھ کے میدان اندر نکلو حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے کھڑے ہوئے آکھیا اے چچا حسین پہلے تو نہیں جائیں گا پہلے اسی جاواں گے اے چچا اسی اپنی اکھاں دے نال تواڈے تے زخم آئے برداشت نہیں کر سکتے اور اسی پہلے لڑاں گے تسی بعد اندر نکلو گے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین خیمے دے اندر نے جناب ابو بکر بن حسن نکلے لڑدیاں شہید ہو گئے حضرت عمر بن حسن نکلے لڑدیاں شہید ہو گئے حضرت عثمان بن حسن نکلے لڑدیاں شہید ہو گئے حضرت جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین دے بعد پائی بھی نکلے میدان جہاد اندر لڑدیاں شہید ہو گئے حضرت حسین دے بیٹے نکلے نے ادھر ایک بیٹا لڑن واسطے
نکلیا ایک چھوٹا جہا بچہ علی اصغر جناب خیمے دے اندر ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے سنیا یہ چھوٹا جہا بچہ زاروں کی تار روئی جا رہے ہے حضرت حسین فرماندے نے اے بچہ کیوں رو رہے آوے جواب ملیا حسین اس بچے نو پیاس لگی ہے اے پیاس دی وجہ تو رو رہے آوے حضرت حسین نے اینج کر کے علی اصغر نو اٹھا کے خیمیوں باہر لے گئے نے آکھیا کوفے والے ہو چل حسین دا پانی بندے ایسے چھوٹے شہزادے دا کی گناہ گئے اس بچے دی کی غلطی ہے اس بچے نو تے پانی پلا دے وہ اے لوگوں میں محبت رکھینا اولاداں والے ہو اولاداں دا دکھ ماپیاں تو برداشت نہیں ہوندا اولاداں دیاں پریشانیاں برداشت نہیں ہوندیاں حضرت حسین فرماندے نے لوگوں جڑا میرے پتر نو پانی پلائے گا حسین نو دن وعدہ کر دے قیامت والا دن ہوئے گا میں اپنے نام پاک دے حوض تو پانی پلا مانگا آج میرے علی اصغر نو پانی پلا دے وہ آج میرے شہزادے نو کوئی پانی پلا دے وے حضرت حسین نے شہزادہ اٹھایا وے ایک باغی نے تیر ماریا علی اصغر دی گردن دے اندر لگیا منہ دے اندر خون باغر آ گیا حضرت حسین نے آسمان میں نگاہ اٹھائیاں نے اکھاں برس رہیاں نے آپ فرماندے نے اللہ حسین تیری رضا تیرا راضی یا اللہ جی میں تو راضی او میں حسین راضی حسین نال تے لڑائی ہے سی پر اس بچے نال کوئی لڑائی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اس شہزادے نو دفنایا آوے واپس خیمے دے اندر آئے نے سارے بچے لڑدیاں شہید ہو گئے ایک بچہ بیمار ہے ایدہ نام حضرت زین العابدین حضرت زین العابدین بیمار نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے انج کر کے تلوار اٹھائی ہے جناب سجدہ زینب نو بلایا باقی عورتوں نو بلایا حضرت حسین فرماندے نے میرے گھر والے ہو خبردار میری شہادت دے بعد رونا نہیں ہے میری شہادت دے بعد واویلا نہیں کرنا میرے شہادت دے بعد سینہ کو بھی نہیں کرنی میرے شہادت دے بعد ہار خال نہیں پانی تھی اپنے چہرے سے تماچے نہیں مارنے حضرت حسین سارے گھر والے نو مل کے ایج خیمیوں باہر نکل لگے نے سجدہ زینب دیاں کھاں برس گئیاں رو کے فرمان دیے نے اوے ویر حسین ایک بار تے واپس آ جا ہو سکتا ہے دوبارہ میں حسین دا دیدار نہ کر سکا ہو سکتا ہے دوبارہ ملاقات نہ ہوئے حضرت حسین واپس مڑے نے سجدہ زینب نے حضرت حسین نو اپنے سینے دن لگایا وے جوانوں جان دے ہونا بہن اپنے بھائیاں دے نال کنا پیار کر دیاں نے اپنے بھائیاں دے نال کنی محبت کر دیاں نے سجدہ زینب کتے جناب حسین دے ہاتھ چم دیاں نے کتے متھے بوسا کر دیاں نے کتے حضرت حسین دا مکڑا ویک کے روئی جا رہیاں نے حضرت حسین فرمان دے نہیں زینب غم نہ کر پریشان نہ ہو اللہ دی رضا تے راضی ہو جا حضرت حسین باقر آنے انجی انہا ظالمان نے حضرت حسین تے حملہ کرنا شروع کر دیتا حسین مقابلہ کر رہنے لڑدیاں سردہ ٹیم ہو گیا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ انجی کباگی نو تلوار مارن لگ گئے شمر نے آواز ماری آکھیا حسین تے حملہ کر دے وہ ایک باغی نے تیر مارے آوے حضرت حسین دے بازو دے اندر لگ گیا انج کر کے تلوار زمین تے گر گئی جناب حسین دوسرے عبد نال تلوار اٹھان لگ گئے نے پھر تو باغی نے تیر ماریا حضرت حسین دے بازو دے اندر لگ گیا پھر تلوار زمین تے گر گئی ہے حضرت حسین نے جو زمین تے گرے نے ایک باغی قریب آیا انہیں تلوار ماری ہے نواز رسول دا ساتن تو جدا کر دیتا ہے لوگوں کون حسین ہے جدے بارے اندر حضرت جبرائیل پیغام دیندے نے سونے حسین نو کربلا اندر شہید کر دیتا جائے گا میرے پیغمبر زارو کتار رون لگ گئے آج اس حسین نو شہید کیتا گیا وے انا للہ و انا الیہ راجعون حضرت حسین رضی اللہ تعالی عنہ کربلا دی سرزمین تے بے دردی دنا شہید کیتا گیا آج بعد مورخین نے لکھے ہے شمر کہن لگا ہن آل رسول دے پاک جسمہ تے اپنے کوڑیاں نو دھرا دیا بہرحال بہت ہی دکھ پریا درد پریا اے واقعہ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دنال گزریا اور بڑا ہی تکلیف دے گزریا کہ او نواسا جدے بارے اندر آپ فرمان دے نے کہ جنت دے جوانہ دا سردار میرا حسین ہے
جنت دے جوانہ دا سردار میرا حسین ہوئے گا، میرا حسن ہوئے گا۔ اللہ تعالی حضرت حسین نال سچی محبت نصیب فرمائے۔ انشاءاللہ آئندہ جمعہ دے اندر باقی حصہ حضرت حسین دا سر پاک جدو لے جایا گیا، ابن زیاد نے کی کیتا اور اللہ نے اودے نال کی کیتا، یزید نے کی درد عمل دیتا۔ یاد رکھو اسی حضرت حسین نال محبت کرنے والے ہیں۔ بعض لوگ آگ دینے جی حسین نال محبت ہے ٹھیک ہے، یزید نو کچھ نہ کہو۔ میں آکھیا حضرت یزید دے پتر سارے شہید ہو جان پھر بھی یزید نو کچھ نہ آکھو، حضرت حسن دی آل شہید ہو جائے پھر بھی یزید نو کچھ نہ آکھو، حضرت حسین دا سر تن تو جدا ہو جائے پھر بھی یزید نو کچھ نہ آکھو۔ یزید نعمان بن بشیر نو ہٹا کے ابن زیاد نو مسلط کر دے پھر بھی یزید نو کچھ نہ آکھو۔ یار ایک کوئی انصاف تے نہیں نہ ہے۔ میں تے ایک کہنا واللہ قیامت والا دن ہوئے جڑا حسینی ہے انہوں حسین دا ساتھ نصیب فرما، جڑا یزیدی ہے انہوں یزید دا ساتھ نصیب فرما۔ اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا تو پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وسلم۔ آخر دعوت